السلام علیکم۔ ہاں جناب، کے حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جناب، اج دی ویڈیو شروع کرنے آں۔ تے ٹائم تقریباً 11 دا وج گیا ہے۔ تے ہن اسی جا رہے آں ڈسکے، اوتھوں روٹاویٹر لیاونا ہے نواں۔ پرانا روٹاویٹر ویچ چھڑیا ہے تے میں کہیا نواں روٹاویٹر لے کے آونے آں۔ تے ہن چلنے آں ڈسکے تے ساڈے نال، ڈسکے the market وہانی ہے تہانوں پوری۔ اور ایہہ تابش صاحب نے نال۔ تے ہن چلنے آں بگنے، اوتھے اک مڑا کھڑیا، اوہنوں نال لینے آں تے فیر نکل چلنے آں ڈسکے نوں۔ ہاں جی جناب، بگنے پہنچے آں، فیر اوہنوں فون کیتا مڑے نوں، تے اوہ پیا آہندا میں ساروکے والے پل دے اتے کھڑے آں۔ تے میں کہیا اللہ دے بندیا، پل تے کی پیا کرنا، اوتھے نہر چھال مارنی آ۔ تے ہن چلنے آں اوتھے پل توں چکنے آں اوہنوں، ایسے آپاں ہی پائی آسوں۔ اسی ایہہ نہر تے پہنچ آئے آں۔ ہن اوہ بزیک پتہ نہیں کتھے کھڑی جی ساڈی۔ ایتھے پل تے کوئی شے نہیں، فون مارنی آ۔ ٹھیک، ٹھیک استاد۔ ہاں جی، آ چوہدری قمر صاحب نے۔ او کتھے ہو سرکار؟ اسی گھنٹہ ہو گیا تے کھڑے آں۔ میں ایتھے ہی ہاں، میں ملیاں کول بیٹھیا سی۔ چھڈ دیا کرو، تسی آکھیا میں پلے دے اتے کھڑے آں تے پل تے آئے تے تسی اوہ ملیاں کول وڑے ہو۔ آج ہن چلیے جناب۔ ہاں جی جناب، ایہہ قمر صاحب نے، ساڈے بھائی نے تے رئیس صاحب ٹپیالہ سائیاں دے نے۔ جی ہاں جی سرکار، تے ہن جانا روٹاویٹر لین، تے کوئی اجے پہچان اوہدی کونی ہے۔ کیوں نہیں پہچان؟ جاندے ہو نا جناب؟ جاندے آں، جاندے آں۔ آ جاندے نے۔ ایہہ نہ ہووے کہ ٹیکا لوا کے لے آؤ، جاننے آں، جاننے آں۔ ٹیکا کیوں لوانا؟ پکی گل ہے؟ پکی گل ہے کہ۔ ٹھیک ہو گیا۔ چلو جی، ہن چلنے آں ڈسکے۔ ایہہ دریائے چناب ہے، اسی پہنچ آئے آں دریائے چناب تے۔ سکے پئے ہے۔ پانی۔ او کونی پانی ہے، کدھرے کدھرے پانی کھڑے ہے۔ ہاں جی جناب، اسی پہنچ آئے آں ڈسکے شہر دے وچ۔ تے ہن چلنے آں روٹاویٹر شو روماں تے پھرنے آں جا کے، کوئی چیک میک کرنے آں جا کیہڑا پسند آندا ہے۔ ہاں جی، ایتھوں جناب ایہہ بازار شروع ہو گیا ہے۔ ایہہ یونائیٹڈ ایگرو تے فلانا ایگرو۔ اور زمیندار ایگرو، ایتھے روک یار، ایتھے روک۔ اسی جناب ہن چلنے آں زمیندار ایگرو تے اوتھے جا کے ویکھنے تکنے آں، نالے تہانوں وہانے آں کے نظام ہے اوہناں دا۔ ایہہ جناب زمیندار ایگرو ہے، ایہہ مشہور تے واہوا ہے۔ ہن اندر جانے آں، نالے ریٹ پچھنے آں، نالے حساب کتاب پچھنے آں۔ اگے روٹاویٹر اک تیار ہویا جا رہیا گڈی تے۔ ایں لوڈ کردے جے۔ ہاں جی، ایہہ جناب ساڈے مرشد صاحب نے، ایہناں کول سپیشل آئے آں، اگے وی کھڑیا ایہناں کول روٹا۔ ایہہ دوسرا روٹا لین آئے آں ایہناں کول۔ کی حال ہے؟ سب ودھیا؟ الحمدللہ، اللہ پاک دا احسان۔ تے ہن سانوں روٹاویٹر چاہیدا 54 فل آ۔ مل جائے گا۔ تے اوہ وکھاؤ جناب سانوں۔ جی، انشاءاللہ۔ آؤ جی، 54 فل آ روٹاویٹر ویکھیے۔ ایہہ نظام ہے ایہناں دا۔ ایہہ پھالے نے، پھالے پتہ نہیں کیہڑی کمپنی دے لگے نے۔ ہاں جی، ایہہ سانوں گفٹ دے رہے نے سپیشل ہل۔ ہاں جی قمر صاحب، کیسی ہل لے جی ایہہ؟ تے ایہدے واسطے کوئی ٹریکٹر وی چاہیدا سپیشل۔ سپیشل ٹریکٹر چاہیدا۔ ہے نا؟ ہاں جی جناب، روٹاویٹر اسی ویکھ لیا ہے تے سوہنا روٹاویٹر ہے، تے کی اوہدی خصوصیت کی ہے، پہلے ایہہ دسو ہاں۔ محترم، اچھا۔ روٹاویٹر نوں ڈبل بیرنگ لگے آ، دونوں سائیڈاں تے ڈبل سیلاں لگیاں نے، وڈیاں ہباں لگیاں ہوئیاں نے۔ صحیح۔ ٹھیک ہو گیا، واٹر پروف ہیگا۔ کدو چ واہو، سکا ہے، گلا ہے، جیویں دا مثلاً تہاڈا کم ہیگا، فکر نہیں ہے۔ صحیح ہو گیا۔ انشاءاللہ۔ گارنٹی شنٹی کنی ہے ایہدی؟ گارنٹی کی ہے؟ سیزن دی گارنٹی ہے ساڈی۔ فرم دا کوئی وی امپلیمنٹ تساں پرچیز کردے ہو، کوئی وی چیز خریددے ہو، صحیح۔ اوہدی سیزن دی گارنٹی ہے۔ صحیح ہے۔ چاہے اوہ ہل اے، ڈسک ہیرو اے، روٹاویٹر اے، کوئی وی۔ صحیح ہے۔ امپلیمنٹ ہیگا۔ صحیح ہو گیا۔ تے پھالے ہن بھیڑے ہی لائے جے، کسے ول کمپنی دے لانے آ؟ نہ، نہ، پھالے دی سر گارنٹی ہوئے گی، ٹیمپر والا پھالا ہوئے گا انشاءاللہ۔ ایہہ تہاڈے اگے سیمپل رکھے ہوئے نے صرف۔ ٹیمپر والا پھالا ہوئے گا، صحیح۔ بہہ جاوے، مڑ جاوے، ٹٹ جاوے، صحیح۔ کمپنی اوہدی واپسی لوے گی۔ صحیح ہو گیا۔ تے پیسے آ کنے دے، کنے دا لبھے دا؟ فائنل کنے دا لبھے دا، ایہہ دسو۔ 54 پھالے والے دی سر قیمت 3,90,000 روپیہ ہے۔ اچھا۔ 3,75,000 روپے دا میرے بھائی نوں انشاءاللہ مل جائے گا۔ 3,75,000 روپے دا پیا دینے تہانوں دیاں گے۔ صحیح ہو گیا۔ تسی پیار محبت دی گل کرو۔ پیار محبت ہور کر چھوڑو تے مہربانی ہووے، سپیشل آئے آں تہاڈے ول سدھے۔ انشاءاللہ۔ پتہ جے رابطہ کر کے اسی آئے آں۔ ایہہ چیز معیاری ہیگی ہے۔ میں ٹرانسپورٹ بھائی ایہناں جناب روٹا تے کوئی نہیں دتا تے آہندے نیں کھانا کھاؤ تسی۔ تے ہن کھانے آں کھانا۔ روٹے دا پتہ نہیں کے بننا نہیں۔ چل وا قمر جڑ جا۔ آہ قیمہ تے دال ای قمر۔ او قیمہ دال دے پترا، اس اینے مگرا روپیے لینے تے تیرے اگے دال لیا کے اس دھر دتی۔ صحیح گل اے، ایہہ وی گل صحیح اے۔ اسی کیہڑا یار لے لیا روٹا، ایہہ روٹی کھانے گھر ٹر چلنے آں۔ ہاں جی جناب، مرشد ہوراں کولوں اسی نسے آں۔ مرشد ہوراں the rate ہی بڑا ہائی اے تے روٹی کھوائی اے، مرشد ہوراں دا بھلا ہووے، بڑی مہربانی مرشد ہوراں دی۔ پر اسی کسے ہور کول جانے آں، اوتھے جا کے مارکیٹ چیک کرنے آں۔ تے مرشد ہوری یار کجھ زیادہ پیسے منگ رہے ساڈے کول۔ اوہنوں پتہ اگے سال ہو گیا پہلے ایہناں کھڑے آ تے ایہناں ایتھوں ہی کھڑنا اے۔ آ تے کھانا شانا اسی کھادا مرشد ہوراں کولوں، تے ہن پر کسے ہور دکان تے چلنے آں۔ ویکھو تیار ہو رہے نیں۔ اسی جناب ایہہ روٹاویٹر لے لیا، گل ہو گئی، ساڈا سودا مک گیا۔ صبح آہندے نیں اپڑ آوے دا۔ ٹھیک ہے جناب، مہربانی، شکریہ۔ تسی نا وہم چ بڑا پئے او۔ ہلا۔ ایہہ نا وہم چنگا نہیں ہوندا۔ نہیں، نہیں، کوئی نہیں وہم، بس وہم کوئی نہیں ہے ساڈا۔ مقصد ایہہ ہوندا، اسی الحمدللہ کاروباری۔ ہاں جی جناب، جیسا کہ تسی ویکھیا اسی روٹاویٹر لے لیا اے، ہن چلنے آں لوک نوں تے ٹائم وی 5-6 دا وج گیا اے۔ تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں، صبح ملاں گے اگلی ویڈیو وچ۔ اپنا خیال رکھیو۔